السلام علیکم با مارکا، کے حال ہے؟ امید ہے تسی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ وائیاں انہاں دیاں ہن جنہاں دے حقے چا موڑے ہن۔ اے اساڈی پنجابی دا اک اکھان ہے۔ اس دا مطلب بھی تساں آخر تے سمجھانا۔ پہلے ایہدی ساری ہک تساں سیاق سباق سمجھا گھناں۔ جس ویلے صورت حال تسی ساری آپ ویکھ گھنسو تاں تساں ایہدا مطلب بھی سمجھ آ ویسی۔ جیہڑا اساڈا میدانی پنجاب ہے نا، اوہدے وچ لوکاں دیاں زمیناں گیلیاں ہونیاں تے پہاڑی علاقے دے وچ تھوڑیاں ہونیاں۔ دوواں علاقیاں دے وچ وت تھوڑا تھوڑا رسم و رواج دا، زمینداری دے طریقیاں دا بھی فرق ہے۔ اتھے انج ہوندا بھئی ہک حقہ ہوندا تے او وڈیرا حقہ ہوندا، یعنی اوہدا تھلا بھی بہوں سارا وڈا ہوندا۔ اوہدے تھلا جیہڑا او ڈھولکی ہونی جس وچ پانی پوندا، اوہدے تھلے ہک وت فریم لگا ہوندا جیہڑا انج تھلے زمین تے ٹکی ویندا۔ او ڈھولکی جیہڑی اتے او فریم والی دے اتے جیہڑی لگی ہوندی، او انج بونی رہنی۔ اس وچ اک تاں پانی بھی زیادہ پونا، وت اوہدی چلم بھی وڈی ہونی ہے، حقے the size بھی وڈا ہونا، وت اوہدی نڑی بھی جیہڑی ہونی، او چنگی انج لمی ہونی۔ تے او ظاہر ہے تھلے پانی زیادہ پیا، کجھ اوہدا آپ او جیہڑا پتلے دا بنیا ہویا اوہدا پیندا سراہی ڈھولکی، تے پانی وت پے گیا، وت اتوں چلم وڈی ہوئی، اس دے وچ اگ زیادہ پے گئی۔ چلم وڈی جیہڑی او مٹی دی بنی ہونی، اوہدا بھار بھی زیادہ ہونا۔ او وت ایڈا سوکھا انج ڈھانا شانا نہیں۔ او وت وچکار رکھی وے نا، تے زمیندار جیہڑے نا، او نال نال وت بیٹھے ہونے ہن بندے، تے او ہکے اس دا سوٹا لینا، وت او اگاں اساں بھوا چھڑینا، وت او دوئے دائیں لگ وینا، وت دوآ سوٹا لیسی، انج گپاں بھی مرینا رہسن، وت او انج اگاں بھونا بھی رہسی حقہ۔ اے انہاں دی ہک ثقافت دا بڑا اہم حصہ ہونا۔ تے جیہڑے جیہڑے بیٹھکاں دارے، جیہڑے بھی زمینداراں دے باہنیاں دی جائیں ہونیاں، اتھے تقریباً او حقہ موجود ہونا۔ تے جیہڑے زیادہ شوقین تے زیادہ وسائل والے بندے نے، انہاں دی انج یار حقے the quality دوئیاں لوکاں نالوں زیادہ بہتر ہونی۔ اتھے وت زمیندار جیہڑے نا، او گپاں مرینے ہن، ہک دوئے دے تجربے جیہڑے ہن، انہاں ہک دوئے نال شیئر کرینے ہن۔ جیہڑی مثلاً انج کہ کوئی گل مینڈے تجربے چ آئی ہے، او انہاں میں دسی ہے۔ انج یار دوئے جیہڑے بیٹھے ہوسن، او اپنیاں اپنیاں گلاں، تجربے دسیسن، اپنیاں فصلاں دے متعلق دسیسن، دوئیاں دیاں فصلاں دے متعلق دسیسن، بھئی فلانے دی میں تکی ہے، او کپاہ انج کھڑوتی ہے تے جوار انج ہئی تے کنک فلانے دی انج ہئی۔ تے او سارے دیاں ساریاں او جیہڑے تجربے ہن نا، انہاں توں وت او ہک دوئے توں بڑا فائدہ اٹھینے ہن۔ ہر کوئی انہاں توں سکھنا، وت اپنیاں اپنیاں فصلاں جیہڑیاں ہن، انہاں تے توجہ ہر کہیں دی وت اس دے حساب نال ہونی، جیکوں انہاں دے علم وچ گلاں زیادیاں آئیاں ہوئیاں ہن۔ تاں اے اکھان بنیا ہویا بھئی وائیاں انہاں دیاں ہن جنہاں دے حقے چا موڑے ہن۔ ہک انج بھی آکھنے تے دوآ انج بھی آکھنے ہن بھئی وائیاں انہاں دیاں ہن جنہاں دے چموڑے حقے ہن۔ دوواں دا مطلب ہک ہی ہے بھئی جنہاں دے کول جے حقہ پیا ہوسی، لوک آنے وینے راہنے ہوسن تے انہاں گلاں لوکاں دوئیاں نالوں زیادہ پتہ لگنیاں رہسن۔ تے جیہڑا زمیندار ہوسی انج ماڑتا جیہا، جس نے کوئی حقہ رکھیا ہویا تے کوئی انج ہوسی بھی سہی، کوئی ڈگڑی جیہی، جیہڑی زیادہ تر تاں او انج تروکڑی ٹکی رہنی ہوسی، او سالے دا زیادہ حصہ او سکی ہونی ہوسی، دودھ دینی کوئی نہ ہوسی، تے جیہڑا کوئی دینی بھی ہوسی صحیح ٹائم تے کوئی پھل پی وینا ہوسی، کوئی تھوڑا باہلا انہاں دے اپنے گھرے کن رہ وینا ہوسی۔ انہاں کے مہمانداریاں بھگتاونیاں تے کے انہاں کول بندے آن کے باہنا جنہاں کول لبنی لب پانی دی ہے زیادہ توں زیادہ، باقی نہ اتھے کوئی ہور خدمت ہو سکنی ہے تے نہ کوئی، وت ظاہر ہے اتھے بیٹھک نہیں رہنی۔ تے اے میں اپنی زندگی دے وچ نا اے گل بڑی ویکھی ہے۔ جتنے بھی بزنس مین لوک ہن، انہاں دے کول کوئی سکل نہ ہووے بھاویں، صرف اے وے بھئی لوکاں دے اٹھنے توں پہلے انہاں اپنی ہٹی کھلینے تے لوکاں دے سمنے توں بعد انہاں اپنی ہٹی بند کرینے۔ پہلے اپنے کمے تے آنے تے چرکے اپنے کمے توں ان وینے۔ انج یار انہاں دے کول جتنی انہاں دی اپنے کمے تے توجہ زیادہ ہونی ہے، اتنا انہاں اپنے کمے دا نتیجہ بھی چنگا ملنا ہے۔ رب راکھا، انشاءاللہ وت اگلی ویڈیو چ ملاقات ہوسی۔